دعا کرا کرو ماں نہ مرے عارف کھڑی نے محمد بخش رحمت اللہ علیہ جب اس ہستی وال گئے نا جنہوں ماں کہتے ہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ماں والے ماں والے ماں دیکھ لے فریاد لے جاندے پر مویا ماں والے رو رو اپنے چپ کری آندے اے مویا والے رو رو اپنے چپ کری جاندے ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آئے نبی کریم دا خون نکلے آئے سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے سارا دن میں نے آقا کعبے بلوے کے روندے ہیں رہے کہ نالے کہندے انما اشکو بسی و حزنی اللہ کعبے والی آئے نہ دنوں دکھڑے سنا ہونے آیا نوجوانوں ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخا نکل گئی آؤ کہن لگی آج کعبے کھلے گزری عیسیٰ محمد کلیاں بیٹھ پہ رونداس چاچے نے پوچھا کیوں روندائی کہن لگی سنے ابو جہل نے مارے آئے نالے نوکرانی دے لبا چو نکلے آؤ کہن لگی دا باپ زندہ دا لوکیوں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کبھی بھی ماں زندہ دی ایک نکرہ چکا کے نہ روندا چاچے امیر حمزہ دا خون کھولے آئے کیا کہ ابو جہل دے سرج کمان ماری او دا سر پاؤڑ کے کعبے دی اندر آ گئے کبلی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرے بھی ابویوں دے لوکی میں نہیں جو یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندائیاں بھی اج کھلیاں بیٹھے نہ روندا سارا دن روندا رہا کسی چپ نہیں کرایا پر میں کی کراں اج میری ماں کوئی نہیں مویا ماں والے رو رو آپ چپ کر جاندے مویا ماما والے رو رو آپ چپ کر جاندے کسی ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو لو پوچھے حضرت موسیٰ فرما دے میں کوہ طور تے آیا نا تے میں عرض کیتی ہوئے ولی تے میں نبی تے انہوں انہیں مرتبہ دیتے نہیں کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ نے فرمایا موسیٰ تسی اس گل تو حیران ہو کہ بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کہ بابا ہاتھ چک کے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں دی اے بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھدا پتر ہوئے بنی اسرائیل قوم تے ماں دی کرے خدمت تے ماں دے دعا تے پتر بن جائے ولی تے ولایت دا بوا تے رب اج بھی بند نہیں کیتا اج بھی کوئی دعا دین والی ہوئے تے کوئی دعا لین والا ہوئے تے پتر اج بھی ولی بن سکتا ہے ماں پوچھ میرے نبی کو قدر 6 سال دی عمر سے جب ماں ٹر گئی ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تے میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان سے حدیث پاک لکھی کہ نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے سرور کائنات نے جب صحابہ بدوخ انور کی تنا صحابہ نے بیکھا یہ اتھروں دی کتاب میرے نبی دی اکھیاں وچ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرد لوگوں محبوب روندے نہیں جے بیکھے جاندے عشق دا مزاج بڑا نازک ہوتا ہے محبوب روندے نہیں ویکھے جاندے محبوب ایڈا لاڈا والا ہوئے
کہ جدے وضو دے پانی دا قطرہ کدے صحابہ زمین تے نہ ڈگن دیتا ہوئے ہاتھ جوڑ کے عرض کیتی سیرے زلفان دے کنڈلاں تو پتر وار دے کے تو کیوں روئے ہیں کملی والے کیوں پیار ہوئے کسے دکھ دیتا سانو دے سوفی پتر قربان کر دے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں کوئی دکھ نہیں عرض کی دی کملی والے رو دے کیا فرمایا ماں دی یاد پیوں دی آج میں ماں دی یاد آ رہی ماما والے جب گودی لے مل جائے کل خزانہ ماما باجے محمد باسا سارا جگ بھی میرے آقا فرمایا میں نے امی یاد آ رہی فرمایا میں تو پوچھو آج میں محمد دا کی جی کر دے عرض کیتی جی سونے ہم فرمایا میرا دل کر دے او حجرے جو میری ماں میں نہ بیٹھی ہوئے تو میں تھے عشاء دی نماز پڑھ دو ہوں تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جاؤ ویخ میرے نبی دی تمنا ویخ فرمایا میرا جی کر دے امی دی آواز آوے تے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آؤں رضوی صاحب آج ماں بلاوے پتر بول دائی نہیں میں سارے دی گل نہیں کردہ میں انہاں دی ماما دی گل کرن لگا جنہاں دی ماما ساڑھے کل پیر صاحب کو لا کے کہنی آسی صاحب مولوی صاحب پیر صاحب کاری صاحب تعویز لکھ دو میرا پتر میں نو بلاندہ نہیں میں انہاں پتران دی گل کرن لگا آج ماں بلاوے نا پتر گل سنتے پتر کہنے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھ لوے نا کتھوں آیا تے اج دا پتر جو گھوری پا کے باپ والا ویکھدا ہے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماما روندیاں تے باپ کرلاندے اج ماں بولے تے پتر کہندا اماں چپ کر تینوں نہیں پتا ظالمہ آج جڑا تیرا گوشت دا لتھڑا زبان ہے انہوں بولن دی توفیق تے انہوں الفاظ تے تیری ماں نے دیتے نے جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو اس ماں نہیں دینا آج اس ماں نے کہنا ماں چپ کر تینوں نہیں پتا جو اس ماں نے پتا ہی نہیں باپ نے تو بے وقوف سمجھنا آج ماما روندیاں تے باپ کر لاندے آج ماں بلاوے تے پتر نو بولی دی قدر نہیں نہ پوچھو دے کنو جدی ماں ٹوڑ گئی ہے اور رات نو سرانے چا سر دے کے روندنے کدے کوئی ہو جو بلاوے جی وہ ماں بلاندی ہے سی شاہ جی میرے سیالکوٹ دی تاریخ میں بہت بڑی خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقاریر ایک فرمان دے ہوندے سان کہ میں جدو جلسیاں تے جانا تے لوگ اشتہارات تے میرا نام لکھ دے میرے نام دے نام لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع القول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ مولالیہ آپ فرما دے لوگ میرے نام نال انہیں القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دے پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جانا نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اے محفل تے آئیو نا رات دے 2 بج گئے ہون تو سا گھر جانا نا تے ویکھیا جب بہت اندیا ماما جاگ دی ہوندی ہے میری بھی ہون تک دی زندگی گزر گئی سڑکاں تے سرکار دو عالم دے ذکر واسطے رضوی صاحب قبلہ دی میرے تو بھی پہلے دا تجربہ ہے زندگی گزر گئی سڑکاں تے میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دیو نوجوانوں سردیاں دی دھنداں دی رات تقریباً کو 2:30-3 بجے دا رات دا ٹائم سی سردی تیجا رات تے میں پروگرام تو واپس آ کے گلی چ گزریا تے میں ویکھیا تے میرے محلے دی کمائی وڈیری جئی تے گلی چ دروازے چ بیٹھی میں رک کے تے میں آکھیا ماں جی ایتھے خیریت نہ رات اس ویلے بیٹھے ہو سردی بڑی ہے تسی گلی چ بیٹھے ہو تے مائی جواب پتہ کی دیتا کہندی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا جے کام تو نہیں آیا میں چٹی داڑھی والا بابا سردیاں دی دھنداں دی رات 4 بجے سڑک تے کھلوتا ویکھیا میں
گلی دے موڑ تے ڈرائیور نو آکھیا ذرا گڈی روک. میں اتر کے پوچھا میں کہ چاچا جی بابا جی رات نے اس ویلے خیریت نال تے بابے پتہ اللہ دی قسم ہے ممبر رسول تے بیٹھا بابے جواب پتہ کی دیتا کہ لگا حافظ جی اج منڈے نے فیکٹری اوور ٹائم لینا سی اجے آیا نہیں تے مینوں نیند نہیں سی آ رہی تے میں سڑک تے آ کے کھلو گیا پتہ نہیں کدوں آ جاوے تے گلیاں چ کتھے کلا آوے گا میں جا کے لے آؤں. اے جڑے ابو نو اکھیاں کڈ کے ویکھنا تے جڑی ماں نو ہوں کر کے بلانے نا تو کسی دن رات نو لیٹ آ جاویں تے انہاں نو سردیاں دی رات گرم بستر چ نیند تے نہیں تیرے با جاندی انہاں نو سکون تے نہیں آوندا تیرے با اج انہاں نو تو بلانا گوارا نہیں نہ کردا انہاں دی زندگی تیرے با جو ویران ہوندی ہے. میرے سائی تاجدار چورا شریف میرے بابا جی لجپال فرمادنے آسی صاحب میں کدے کدے جدو پروگرام تو ہونا نا تے میرے اماں جی حضور ام المریدین سرکار رحمت اللہ فرمادنے میں جدو کمرے چ جانا نا تے اج میں دروازہ کھولنا تے اماں جی حضور نے فرمانا شاہ جی آگئے ہو. آپ اپنی امی نال کوئی عجیب ہی والہانہ محبت کر دے سکتے. آپ فرماتے ہیں کہ میں نے خیال آیا کہ اصل معاملہ ہے کہ جب میں گڈی چو اتر کے رات نو آنا تے میرے پاؤں دی جڑی جُتی دی آواز چپل دی ہوندی نا امی دی کنا تک پہنچ جاندی تے امی اٹھ جاندے نے تے میں اج نا امی نو بے آرام نہیں کرنا. آپ فرماتے ہیں میں گڈی وچ جُتی اتار کے آ گیا. آپ فرماتے ہیں جب میں جُتی اتار کے بڑے دبے پاؤں آیا نا تے میں آ کے تے دروازہ جے کھولیا کمرے دا کیونکہ آپ فرماتے ہیں میں اپنی زندگی چ اپنی چارپائی اپنی ماں دے کمرے چ رکھی ہے کہ میری ماں نو کدھر رات نو دوسری واری آواز نہ دینی پہ جاوے. آپ فرماتے میں دروازے نو ہاتھ ہی لایا تے امی دی آواز آئی شاہ جی آگئے ہو. آپ فرماتے ہیں کہ دل میں خیال آیا کہ نہیں چپل دی وجہ تو امی نہیں اٹھ دے. اصل معاملہ ہے کہ جدو میں گڈی دا دروازہ بند کرنا تے امی نو پھر پتہ لگ جاندہ. آپ فرماتے ہیں اس دن میں دروازہ بند نہیں کیتا گڈی دا دروازہ کھول کے کمرے چایا تے امی کہتے شاہ جی آگئے ہو. آپ فرماتے ہیں میں پھر خیال آیا نہیں اصل مسئلہ ہے کہ جدو میں دروازہ کھولا تے دروازے دے قبضے چھوٹی جی چین دی آواز آن دی ہے امی اس آواز نہ اٹھ دینے. فرماتے ہیں دن نو میں نہ دروازے دے قبضے نو تیل لگا دیتا کہ آواز نہ بھی میری امی نو بے آرام نہ ہون. فرماتے ہیں پر جدو تیسری رات بھی میں دروازے نو جے ہاتھ لایا تے امی کہندے نے شاہ جی آگئے ہو تے میں قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تھی امی تو انو کھے میں پتہ لگ جاندہ ہے تے قدمہ تو پھڑ کے تے سینے لا لیا تے متھا چم کے فرما دیا شاہ جی ماما نو آوازاں نہیں ہوں دیاں جدو پتر ویڑے ہوندے نے ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندیاں نے انہاں دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندیاں نے. جڑی ماں نو تو بلانا پسند نہیں نہ کردا تیرے قدمہ دی چاپ اس ماں دے دل دل تو لگ دی ہے. یہ ماں کائنات دی ایسی عظیم ہستی مولانا یوسف صادق ماں دا انتقال ہویا تے آپ فرماتے ہیں کہ میں جدو دروازے چاہے ہاتھی رکھ دا سنا تے اندروں امی دی آواز ہوندی سی وے جوس بھائی آگئے ہیں تسی نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چوم دے جتی نو ہاتھ لگانا شرف سمجھ دے پر وہ گھر وچ جیڑی پینڈو جائی تے انپڑھ تے وڈیری جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا وہ پینڈو جی ماں نو یوسفہ کہنا بھی نہیں آندا. اور ماں دی رات ویلے کہہ دیئے وے جوس با وے آگے ہیں فرماتے سند دی رات ویلے ہو رکھیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجہ ہی ٹھنڈ پا دیں دیئے. آپ دی ماں دا انتقال ہویا تے گلی چے دیوار نہ لکے رو رہے سن کسے گلے لا کے کیا مولوی جی چپ کر جو چلو چلی دا میلہ ماں وڈیری ٹر گئی. رو کے فرماتے ہیں ماں تے جانا سی رونا تے اس گلوہ جوس با کون آکھیا کرے گا کون جوس با آکھے تے کون میرے کلیجے ٹھنڈ پاوے. چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھا بھی ہون گئے پر جڑا تینو بچپن چ تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی گئے نا ایک بار یہ ٹر گئی پھر دیوانہ لگ کے روحا کریں گا کوئی جو بلاوے جو میں ماں بلان دی سی. انہاں دی بولی دی قدر کر لو اے بلاوان تے وقل لہما قولا کریمہ انہاں نال مٹھا جا بولیا کرو. آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دینا آیا بے شک مدروں لذت دیں گی بات جناما والی دیر میں لب دی دنیا در اے الفت
الفت ماما والی اما حلیمہ وڈیری ہو گئی، فرما دیا میں لاٹھی ٹیک دی جا رہی تھی، میری کمر جھک گئی تھی، میں اپنے قبیلہ بنو سعد دی گلی چ گزری تو دو کڑیاں رستے چ گلاں پئیاں کردیاں جاون، تے ایک کڑی دوسری نو پی آکھے نہیں سنیا مدینے ایک نبی آیا ہے، دوسری بول کے کہنے لگی میں بھی سنیا ہے، چن دے دو ٹوٹے ہی کر دیندا ہے۔ اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں تے ایک کڑی بول کے کہنے لگی سنیا ہے سورج ڈبا ہوئے تے وہ موڑ لیندا ہے۔ اما فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں تے ایک کڑی وچ بول کے کہنے لگی سنیا ہے پتھراں تو کلمے پڑھا لیندا ہے۔ اما فرما دی میں سن دی جاواں ٹر دی جاواں تے ایک کڑی بول کے کہنے لگی سنیا درختاں نو پیغام بھیجے تے ٹر کے درختوں دی بارگاہ تے آ جاندے نے۔ اما فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں تے وچ ایک کڑی بول کے کہنے لگی نہیں سنیا ہے او دا نام محمد ہے۔ جدو سونے دا نام آیا تے اما حلیمہ فرما دی انج جیویں کسے پیراں وچ محبت دی زنجیر پا کے روک لیا ہے۔ اما حلیمہ فرما دی سونے دا نام آیا تے مینوں خیال آیا نہیں حلیمہ اے تے تیرے پتر دیاں پیاں گلاں کر دیاں ہیں۔ اما فرما دی مینوں او پھر او لوریاں یاد آئیاں، سونے دا خرامہ میرے بیڑے ٹرنا یاد آیا، او فرشتیاں دا سونے دا جھولا جھولانا یاد آیا تے اما فرما دی دل بے چین ہو گیا تے اپنے آپ نے فرما لگیا نہیں حلیمہ نہیں چل پتر نو مل کے آئیے۔ سیال کوٹ دی پنجابی زبان چ ٹھیٹھ پنجابی چ آکھاں تے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی۔ فرما دیا میں ٹری تے مینوں خیال رستے چاہے پتر تے افسر بن گئے تے ماپے نو بول جاندے او تے سنیا خدا دے عرشاں دا پرونا بن گیا تے ہو رہے حلیمہ تینوں پہچانے کہ نہ پہچانے نہیں ہو رہے ویکھے ہو رہے بلاوے کہ نہ بلاوے۔ اما فرما دیے وچار کر دی میں پہ آواں ادھر صحابہ فرما دے سی نبی کریم علیہ السلام دے نال مقام جارانہ تو بیٹھے تو حضور صحابہ نے گوشت تقسیم فرما رہے، اچانک صحابہ فرما دے اساں ویکھے سامنے گلی تے گلی دا موڑ ایک مائی وڈیری مڑیا، حضور دی نگاہ سے مائی دے چہرے تے پئی تے سرکار سب کچھ چھوڑ کے انج ٹر پے جی میں کسی نو جاندے ہی نہیں۔ سید عالم نے جا کے سے مائی نو جمپا ہی مار لیا، مائی بھی رو رہی تے حضور بھی رو رہے، مائی نالے روے تے نالے سرور عالم دا متھا چمی جاوے تے نالے روتا ہے۔ مائی ڈولن لگی میرا نبی بادرہ گیا شرا دے کے مائی دے نال ٹر دے آ رہے، مائی بیٹھن لگی میرا نبی نے کملی بھی چھوڑ دیتی، مائی میرے آقا دی کملی دے اوپر بیٹھ گئی، صحابہ فرما دینے سامنے کھیا کملی والا تو زانیوں کے مائی دے سامنے بیٹھ گئے، میرے آقا نے اپنی نگاہ اپنی گھوٹی چ رکھ لئیاں، نگاہ جھکا کے نبی کریم مائی نہ مٹھیاں مٹھیاں گلاں پہ کر دینے، صحابہ فرما دینے اساں نبی نو چن توڑ دیا ویکھیا، اساں نبی نو سورج موڑ دیا ویکھیا، اساں نبی نو درختاں نو توڑ دیا ویکھیا، پتھراں تو کلمے پڑھا دیا ویکھیا، اساں نبی دا بچپن نہیں سی ویکھیا، مائی نبی دے بچپن دیا گلاں کرن لگ پئی، مائی نے دسیا کملی والے پہلے دن ٹرے کیویں نے، نبی کریم پہلے دن بولے کیویں نے، حلیمہ اپنی لوریاں سنائیاں، صحابہ فرما دے نے اسی نبی کریم والا ویکھی جا رہے، مائی دیاں گلاں سنی جا رہے، مائی نو جدوں پڑھائی پیار ہو گئے، مائی نبی دا متھا ہی چم لیندی ہے، اسی حیران کتے جوڑیاں نو عرش ترسدا ہے، مائی دا متھا ہی چمی جاندی ہے، اچانک مائی اٹھ کے کھڑی ہو گئی تے اماں کہن لگی وے سونیا ہن میں چلنی نبی کریم نے مائی نو 40 بکریاں دا تحفہ دیتا ہے، مائی نو درہم تے دینار دیتے، مائی ٹری میرے آقا نال نال ٹرتے جا رہے، نالے نبی کریم رہی جا رہے، تھوڑی دور جا کے مائی کہنے لگی میں سونیا ہن میں چلنی، نبی کریم نے مائی نو جھپا مار لیا، اس درد دے نال نبی کریم رہے، دیکھن والیاں دیاں دھاڑاں نکل گئیاں، نوجوانوں نبی کریم رو کے کہن لگے اماں
ذرا جلدی آیا میں اپنی ماں تو بڑا اداس میرا ماں کہن جی کردا ہے میرا دل کرتا میں بھی ماں آکھاں میری اماں نے پتر کہہ کے سینے لا لے میں اپنی امی تو بڑا اداس اماں جی ذرا جلدی آیا کرو اسی آ جاندے میری ماما والی حسرت مجھ جاندی ہے بھائی متا جمع کے کہن لگی میں سونے رونا میں آتی جاندی ہی رواں گی مائی ٹری میرے نبی مائی دی کنڈ میں کے روندے رہے جدوں مائی دور چلی گئی میرے آقا اپنی جگہ پہ بیٹھے روئی جا رہے عرض کی تھی کملی والے آؤ اج کڑی نصیبہ والی مائی آئی ہے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانان عرض کی تھی کملی والے شانہ دے بڑیاں کتے جوڑیاں نو عرش ترس جائے مائی دا متھائی چمی جاندی ہے سونے اے مائی کون ہے فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شانان نہ نبیاں دا امام ہو کے اس مائی دی